لوگو ایمان اسلام عقیدہ دین شریعت اس زبان دے نال جڑیے، زبان نو سچائی دی طرف لے کر کے آئیے، سچائی اختیار کیجئے۔ فرمایا بندہ سچ بول دے، سچائی اختیار کر دے، سچ تے ڈٹ جان دے، سچ اختیار کیتی رکھ دے، حتیٰ کہ اللہ دے ہاں اے بندہ صدیق لکھ دیتا جان دے۔ ایک بندہ جھوٹ بول دے، جھوٹ تے ڈٹیا رہن دے، اے اللہ دے ہاں قذاب لکھ دیتا جان دے۔ اپنے آپ نو سچے اندر شامل کیجئے، اپنی زبان دی حفاظت کیجئے۔ ایک حدیث سنا کے بات ختم کرنا، نبی علیہ السلام نے فرمایا قیامت والدین ایک بندے دے سامنے اللہ نام اعمال کھولنگے، اے بندہ اپنی کتاب پڑھے گا، اقرأ کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا، انہیں اپنی کتاب نام اعمال پڑھے ہے۔ فرمایا میرے بندے اے تیرا نام اعمال پڑھ لے، بندے اپنا نام اعمال پڑھ لے ہے، بندہ کو جواب اندر آندے میرے اللہ تیرے فرشتے نے میرے نال زیادتی کیتی ہے۔ فرمایا کی زیادتی ہوئی؟ میرے بندے تو گناہ نہیں کیتے، یا اللہ گناہ میں کیتے نے، غلطیاں میں کیتیاں نے، خطاواں میں کیتیاں نے۔ فرمایا پھر فرشتیاں زیادتی کی کیتی ہے، یا اللہ این حسنات و قضا و قضا، فلاں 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 نیکی میری کتھے، میں عمرہ کیتا ہے اے دی اندر نہیں لکھیا، میں حج کیتا ہے اے دی اندر نہیں درج ہویا، میں نماز پڑھی ہے اے دی اندر نہیں لکھی، میں فلاں دن صدقہ دیتا اے دی اندر درج نہیں، فلاں دن میں یتیم تے جناب خرچ کیتا اے دے اندر درج نہیں، فلاں دن میں اللہ دے رستے تے خرچ کیتا اے دے اندر درج نہیں، این حسنات و قضا و قضا، اللہ میری فلاں فلاں نیکی کتھے ہے؟ فرمایا میرے بندے بے شک تو نیکیاں کیتیاں نے، قد بخیت بی اختیاب الناس، قد بخیت بی اختیاب الناس، تو نیکیاں بھی کردہ سی تے زبان نہ لوگاں دی غیبت بھی کردہ سی، تو نیکیاں بھی کردہ سی، زبان نہ لوگاں دی چغلی بھی کردہ سی، تو نیکیاں بھی کردہ سی، زبان نہ لوگاں دی گلاں بھی کردہ سی، لوگاں دی عزت بھی اچھالدہ سی۔ فرمایا تیری غیبت تیریاں نیکیاں نو ختم کر گئی ہے۔ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے. درود و سلام امام کائنات، امام الہدا، امام اعظم، پوری امت قائد اعظم، میرے اور تہاڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. میرے تو قبل کثیر تعداد اندر علماء کرام خطابات ارشاد فرما چکے نے، اور میرے بعد بھی انشاءاللہ
خطابات کا سلسلہ جاری رہے گا۔ برادر مکرم خطیب پاکستان حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب حفظہ اللہ تعالی سٹیج دے اوپر موجود نے، دیگر علماء کرام بھی خطابات فرمان گے۔ میں انتہائی اختصار دے نال جو آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، ایدی روشنی اندر چند گزارشات بیان کراں گا۔ دعا فرماؤ اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ رب العزت اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی مجلس لگی ہوئی سی اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ دے سامنے تشریف فرما سن۔ ایک صحابی نے نبی علیہ الصلوۃ والسلام تو سوال کیتا ہے، ای المسلمین خیر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے رسول علیہ السلام بہترین مسلمان کون ہے؟ اعلیٰ ترین، افضل ترین، بہترین مسلمان کون ہے؟ اس دی علامت اور نشانی بیان فرما دیجیے۔ اللہ پاک نے جتنیاں بھی مخلوقاں پیدا کیتیاں نے، زمین اللہ دی مخلوق ہے، آسمان اللہ دی مخلوق ہے، پتھر پہاڑ جن انسان حیوان یہ ساریاں اللہ دی مخلوقات نے۔ ساری مخلوقات دے وچوں اللہ پاک نے انسان نو اعلیٰ افضل اور اشرف بنایا ہے۔ انسان اشرف المخلوقات ہے، ساریاں مخلوقات چوں افضل ترین، اعلیٰ ترین، بہترین انسان ہے۔ اور سارے انساناں دے وچوں مخلوقات چوں تے بہترین انسان ہے، سارے انسان بہترین نہیں۔ انسانہ چو بہترین او ہے جنہیں کلمہ توحید پڑھے ہے، جو مسلمان ہے، جنہیں نبی علیہ السلام دی نبوت دا اور ختم نبوت دا اعلان کیتا ہے، اقرار کیتا ہے، وہ بہترین مسلمان ہے۔ حضرات محترم، سارے انسان بہترین نہیں، یہودی بھی انسان نے، عیسائی بھی انسان نے، ہندو بھی انسان نے، سکھ بھی انسان نے، لیکن بہترین نہیں، بہترین مسلمان نے۔ ساریاں مخلوقاں چو بہترین انسان، انساناں چو بہترین مسلمان۔ صحابی دا سوال اس تو بھی اگے، ای المسلمین خیر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے رسول علیہ السلام مسلماناں چو بہترین مسلمان کون ہے؟ ہن نبی علیہ السلام دے جواب تے غور کرنا۔ آپ فرماندے نے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، بہترین مسلمان او ہے جیدی زبان تو اور ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہے۔ جیدی زبان اور ہاتھ تو دوسرا مسلمان محفوظ نہیں، وہ بہترین مسلمان نہیں۔ انہوں اپنے ایمان دی خیر منانی چاہیے، اس بندے نو غور و فکر کرنا چاہیے جیدی زبان تو دوسرا محفوظ نہیں۔ زبان اللہ پاک دی بہت بڑی نعمت ہے، زبان اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ دنیا بڑی ترقی کر گئی، سائنس بڑی اگے چلی گئی۔ حضرات محترم، تواڈے جسم دے وچوں ایک قطرہ خون دا لین گے، تانوں دسن گے تواڈے جسم اندر بیماری کیڑی ہے، وائٹ سیل کتنے، جسم دے اندر خون دی مقدار کتنی، پانی دی مقدار کتنی، شوگر ہے یا نہیں، بلڈ پریشر ہے یا نہیں، بیماریاں دی تشخیص بڑی ترقی کر گئی سائنس، لیکن اس مقام تے نہیں پہنچی جو مقام اللہ نے زبان نو عطا کیتا ہے۔
ਤੁਸੀਂ ਜੋ ਕੁਝ ਖਾਂਦੇ ਪੀਂਦੇ ਹੋ, ਜੋ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਾਇਕਾ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦਾ ਹੈ, ਇਹ ਚੀਜ਼ ਕੜਵੀ ਹੈ, ਇਹ ਚੀਜ਼ ਫਿੱਕੀ ਹੈ, ਇਹ ਚੀਜ਼ ਨਮਕੀਨ ਹੈ, ਇਹ ਚੀਜ਼ ਮਿੱਠੀ ਹੈ, ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਦੱਸਦੀ ਹੈ? ਜ਼ੁਬਾਨ। ਇਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜ਼ੁਬਾਨ ਨੂੰ ਮਲਕਾ عطا ਕੀਤਾ ਹੈ। ਇਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜ਼ੁਬਾਨ ਨੂੰ ਸ਼ਾਨ عطا ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਮਿੰਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ, ਸਕਿੰਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜੋ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਕੋਈ ਚੀਜ਼ ਲਗਾਈ ਹੈ ਨਾ, ਫੌਰਨ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਾਇਕਾ ਦੱਸੇਗੀ, ਫੌਰਨ ਤੁਹਾਨੂੰ ਉਸ ਦਾ ਨਤੀਜਾ ਦੱਸੇਗੀ। ਅਗਰ ਕਿਸੇ ਇਨਸਾਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਿਰਫ ਚੱਖਣ ਦੀ ਹਿੱਸ ਖਤਮ ਕਰ ਦੇ, ਬੰਦਾ ਮਿੱਠਾ ਖਾਏ, ਫਿੱਕਾ ਖਾਏ, ਕੜਵਾ ਖਾਏ, ਨਮਕੀਨ ਖਾਏ, ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਾ ਚੱਲੇ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਬੰਦੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬੇਮਜ਼ਾ ਹੋ ਜਾਏ। ਇਹ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਜਿਤਨੀਆਂ ਵੀ ਸ਼ਰੀਨੀਆਂ ਨੇ, ਇਹ ਦੁਨੀਆ ਦੇ ਜਿਤਨੇ ਵੀ ਜ਼ਾਇਕੇ ਨੇ, ਇਹ ਇਨਸਾਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਜੁੜੇ ਨੇ। ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸਾਰੇ ਜ਼ਾਇਕੇ ਨੇ ਨਾ। ਜੇ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਹਿੱਸ ਹੀ ਖਤਮ ਹੋ ਜਾਏ, ਚੱਖਣ ਦੀ ਹਿੱਸ ਹੀ ਮਾਲੂਮ ਨਾ ਹੋਏ, ਤੇ ਫਿਰ ਇਹ ਸਾਰੇ ਜ਼ਾਇਕੇ ਬੇਮਜ਼ਾ ਹੋ ਜਾਣਗੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਬੇਮਜ਼ਾ ਹੋ ਜਾਏਗੀ। ਇਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਨੇਮਤ ਹੈ। ਜੇ ਅੱਲਾਹ ਨੇ ਤੈਨੂੰ ਜ਼ੁਬਾਨ عطا ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਉਹਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ। ਹਰ ਨੇਮਤ ਬੇਮਿਸਾਲ ਹੈ, ਹਰ ਨੇਮਤ ਬੇਮਿਸਾਲ ਹੈ। ਹੱਥ ਦੀ ਆਪਣੀ ਕਦਰ ਹੈ, ਅੱਖ ਦੀ ਆਪਣੀ ਕਦਰ ਹੈ, ਕੰਨਾਂ ਦੀ ਆਪਣੀ ਕਦਰ ਹੈ, ਪੈਰਾਂ ਦੀ ਆਪਣੀ ਕਦਰ ਹੈ, ਦਿਲ ਦੀ ਆਪਣੀ हैसियत है। लेकिन ज़ुबान ਨੂੰ जो अल्लाह पाक ने मुकाम और शान अता कीता है, मैं थोड़े जे वक्त अंदर इसी दे हवाले नाल चंद गुजारिशात बयान करना चाहना। ज़ुबान अल्लाह दी बहुत बड़ी नेमत है, तो जितनी बड़ी नेमत है ना, इहदा हिसाब भी इतना सख्त है। जितनी बड़ी नेमत है, इहदा हिसाब भी इतना सख्त है। आइए ज़रा कुरान के अल्फाज ते गौर करना। अल्लाह पाक ने ज़ुबान के मुतल्लिक कुरान अंदर की फरमाया है? अल्लाह फरमाते ने मा यल्फिज़ु मिन क़ौलिन, मा यल्फिज़ु मिन क़ौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। फरमाया मेरे बंदे, तेरी ज़ुबान दे विचों जिहड़ा लफज निकलदा है, लफज यल्फुज़ दा माना है गिरा देना, फेंक देना, सुट देना। अल्लाह फरमाते ने मेरे बंदे, तेरी ज़ुबान दे विचों जिहड़ा लफज निकलदा है, तो अपनी ज़ुबान चों जो जुमला निकालना है, ज़मीन ते आन तो पहले, ज़मीन ते गिरन तो पहले, लदैहि रक़ीबुन अतीद, तेरे कंधियां ते दो मुस्तैद और तैयार होशियार फरिश्ते बैठे ने, जिहड़े फौरन इस जुमले नूं महफूज कर लैंदे ने, फौरन इस जुमले नूं लिख लैंदे ने। क़यामत वाले दिन जुमला तेरे सामने लाया जाएगा, इस जुमले दा तैनूं हिसाब भरना होएगा। अल्लाह दी अदालत के अंदर एक एक जुमले दा हिसाब, अल्लाह दी अदालत के अंदर एक एक कौल दा हिसाब, अल्लाह दी अदालत के अंदर एक एक लफज दा तैनूं हिसाब भरना होएगा। मा यल्फिज़ु मिन कौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। मेरे बंदे, तेरी ज़ुबान दा एक एक जुमला फरिश्ते महफूज कर रहे ने कि अल्लाह पाक ने इस मज़मून नूं दूसरे अंदाज च बयान किया है। अल्लाह फरमाते ने किरामन कातिबीन यालमून मा तफअलून। ऐ मेरे बंदे, तेरे कंधियां ते किरामन कातिबीन बैठे ने। जितना मर्जी तू पर्सनल हो जाए, जितना मर्जी तू तन्हाई अंदर चला जाए, दोस्तों नूं ते कह लेना है मैं तन्हाई अंदर कोई गल करना चाहना हूँ, बेलियां संगियां नूं ते तू कह लेना है कि मैं कोई पर्सनल गल करना चाहना, मेरा पर्सनल फोन है। तू जितना मर्जी पर्सनल हो जाए, ये फरिश्ते तन्हाई अंदर भी तेरे नाल ने, ये फरिश्ते अंधेरे अंदर भी तेरे नाल ने, ये फरिश्ते रोशनी अंदर भी तेरे नाल ने, ये फरिश्ते सफ़र अंदर भी तेरे नाल ने, ये फरिश्ते नींद की हालत भी तेरे सर ते ने, ये फरिश्ते जनाब बेदारी अंदर भी तेरे कंधियां ते ने, ये फरिश्ते हिफाजत कर रहे ने, ये फरिश्ते तेरे जुमले ज़बान ते लिख रहे ने। बल्कि हदीस याद आई, मुस्नद अहमद अंदर हदीस है, मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जितना मजमा इतनी आवाज़ नहीं, मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी अलैहिस्सलाम को एक सहाबी आया, आकर के अर्ज़ करदा है, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे चंद ग़ुलाम ने
میرا تے میرے غلاماں دا جھگڑا رہندا ہے، اختلاف رہندا ہے، غلام میرے خلاف بول دے نے، میں انہاں دیاں گلاں دا جواب دینا واں۔ اے اللہ دے رسول جی کئی سالاں تو انجی کم چل رہا ہے، وہ بھی بول دے جا رہے ہیں، میں بھی بولدا جا رہا ہوں، وہ بھی گلاں باتاں کر دے نے، میں بھی گلاں باتاں کر دینا واں۔ محبوب سنیا میں پوچھنا چاہنا قیامت والے دن میرا اور میرے غلاماں دا حساب کیویں ہوئے گا؟ محبوب فرماندے نے میرے پیارے صحابی، اللہ پاک قیامت والے دن ترازو لگان گے، اس ترازو دے دو پلڑے ہون گے، اس ترازو دے دو پلڑے ہون گے، ایک پلڑے اندر تیرے غلاماں دا بولنا رکھیا جائے گا، دوجے پلڑے اندر تیرا بولنا رکھیا جائے گا، ایک پلڑے اندر تیرے غلاماں دی گفتگو رکھی جائے گی، دوجے پلڑے اندر تیری گفتگو رکھی جائے گی، ایک پلڑے اندر تیرے غلاماں دے قول رکھے جان گے، دوجے پلڑے اندر تیرے قول رکھے جان گے۔ اے میرے صحابی، اگر تیرے غلاماں دا بولنا زیادہ نکلیا حساب او بھرن گے، اگر تیرا بولنا زیادہ نکلیا حساب تو بھریں گا۔ یہ حدیث کی ثابت کر دیئے زبان چو نکلن والا ایک ایک جملہ قیامت والدین اس ترازو اندر رکھ کر کے تو لیا جائے گا۔ آج تیری زبان چل دی ایک کینچی دی طرح، جنہوں چاہنا ہے عزت نو داغدار کر دینا ہے، جس تے تیرا جی کرے منٹاں سکنٹاں دے اندر عزت اتار کے ہاتھ پھڑانا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے، زبان دے معاملے اندر بڑیاں نو دیکھے ہے، جدو غصہ آندہ ہے مولانا میں نو پتہ نہیں چلدا، میرا بلڈ پریشر ہائی ہو جاندہ ہے، بڑے بڑے علم والے، بڑے بڑے زود والے، بڑے بڑے تقوی والے اس زبان دے معاملے اندر قیامت والدن اللہ دی عدالت اندر پھسے ہونگے، بڑے بڑیاں دیاں نیکیاں قیامت والے دن اس زبان دی وجہ تو تقسیم ہو جان گیاں، بڑیاں دی عمرے اور تہجداں قیامت والے دن اس زبان دی وجہ تو لوگاں دے حصے اندر آ جان گیاں۔ میرے بھائیوں دوستوں بزرگوں، اپنی زبان دی حفاظت کیجئے، زبان دا معاملہ انتہائی حساس ہے۔ تیرا ایمان اس زبان، میرے ول توجہ کرنا، تیرا ایمان اس زبان دے نال جڑے ہے، تیرا اسلام اس زبان دے نال جڑے ہے، تیرا دین اس زبان دے نال جڑے ہے، تیری حج اس زبان دے نال جڑی ہے، تیری زکاة اس زبان دے نال جڑی ہے، تیرا روزہ اس زبان دے نال جڑے ہے، تیرا ایک ایک عمل اس زبان دے نال جڑے ہے، تیریاں دعاواں اس زبان دے نال جڑیاں نے، تیرے استغفار غریباں یتیماں مسکیناں تے خرچ کر دیئے، صدقے اندر بھی بڑی اگے، نیکی اندر بڑی اگے، محبوب سونیاں بڑیاں نیکیاں کر دیئے، انج کر کے دیاں نیکیاں دا ذکر ہو رہا ہے، او دی تہجد دا ذکر ہو رہا ہے، او دے نفلان دا ذکر ہو رہا ہے، او دے استغفار تے دعاواں دا ذکر ہو رہا ہے، صحابہ ذکر کر دے گئے، محبوب سن دے گئے، اے دیاں نیکیاں گن دے گئے صحابہ۔ ایک بندہ مجلس دے وچوں بولے آئے، فرمایا محبوبہ ایک گل ضرور ہے، او عورت زبان دی بڑی تیز ہے، منٹاں دے اندر عزت لا کے ہاتھ چ پھڑان دی، انہیں گوانڈی او دے ہمسائے او دی زبان تو تنگ نے۔ فرمایا جس عورتوں دے گوانڈی تنگ انہوں جا کے خبر دے دینا ففنار، وہ عورت جہنم میں جائے گی۔ جی دی زبان تو دے کون تنگ ہون؟ گوانڈی پڑوسی، تے جی دی زبان تو ماں تنگ ہوئے، جی دی زبان تو سکا باپ تنگ ہوئے، جی دی زبان تو سکی اولاد تنگ ہوئے، جدوں بھی بول دے گالیاں بک دے، جدوں بھی بول دے مندہ بول دے، خیر دی بات زبان چو نہیں نکال دا۔ اللہ فرماندے نے ما یلفظ من قول الا لدی رقیب عتید، اے میرے بندے ایک ایک جملہ سوچ سمجھ کے نکال، پہلے تو لو پھر بولو۔ اسی بول لینے ہیں پہلے پھر معذرت کردہ پھردہ ہے، بندے لبدہ پھردہ ہے، تیرا بیلی، تیرا سنگی، تیرا دوست، تیرا پڑوسی، تیرا ہمسایہ ہے، تیرے نال بڑا بلپ پہ میرے نال چل میں معذرت کرنی۔ پہلے تولیے پھر بولیے، جے دی زبان ٹھیک نہیں او دا ایمان۔ بہت بڑی بات کی تھی ہے، میں دلیل رکھنا، صحیح بخاری اور صحیح مسلم اندر حدیث ہے، جے دی زبان ٹھیک نہیں او دا ایمان ٹھیک،
جیدی زبان درست نہیں ہوتا ایمان درست نہیں. سیدنا علی رضی اللہ تعالیٰ نے اس حدیث پاک دے راوی نے صحیح بخاری اندر تے صحیح مسلم اندر حدیث متفقن علیہ روایت فرمایا لا یستقیم ایمان عبد، اس وقت تک کسی بندے دا ایمان درست نہیں ہو سکتا، اس وقت تک کسی بندے دا ایمان ٹھیک نہیں ہو سکتا، اس وقت تک کسی بندے دا ایمان صحیح نہیں ہو سکتا حتیٰ یستقیم قلبہ، حتیٰ کہ اس بندے دا دل ٹھیک ہو جائے. جب تک دل ٹھیک نہیں اس وقت تک ایمان ٹھیک نہیں. جدا دل صاف نہیں او دا ایمان صاف نہیں. جدا دل پلیت ہے او دے ایمان اندر پلیتی ہے. جدے دل اندر میل ہے او دے ایمان اندر میل ہے. جدے دل اندر طہارت نہیں او دے ایمان اندر طہارت نہیں. فرمایا کسی بندے دا ایمان اس وقت تک ٹھیک نہیں ہو سکتا جب تک بندے دا دل ٹھیک نہ ہو جائے. فرمایا لا یستقیم قلبہ، کسی بندے دا دل اس وقت تک ٹھیک نہیں ہو سکتا حتیٰ یستقیم لسانہ، حتیٰ کہ بندے دی زبان ٹھیک ہو جائے. اس زبان تیرے دل نال جڑی، اس زبان تیرے ایمان نال جڑی، اس زبان تیرے اسلام نال جڑی، اس زبان تیرے دین نال جڑی، اس زبان تیری عبادات نال جڑی ہے. جس زبان ٹھیک نہیں، دل ٹھیک نہیں، دل درست نہیں، ایمان درست نہیں، پھر میں کہنا چاہنا جس زبان ٹھیک نہیں پھر ایمان ٹھیک نہیں، جس زبان ٹھیک نہیں پھر اسلام ٹھیک نہیں، جس زبان ٹھیک نہیں پھر نماز ٹھیک نہیں، جس زبان ٹھیک نہیں صدقہ درست نہیں، جس زبان درست نہیں پھر تیری خیرات درست نہیں، جس زبان درست نہیں پھر تیرا حج درست نہیں، جس زبان درست نہیں پھر تیرا کیتو یا کوئی عمل بھی درست نہیں. عمل کرن تو پہلے، نماز پڑھن تو پہلے، حج کرن تو پہلے، عمرہ کرن تو پہلے، قرآن دی تلاوت تو پہلے، دعا کرن تو پہلے، استغفار تو پہلے اپنی زبان دی حفاظت ٹھیک کر، اپنی زبان نو درست کر، اپنی زبان دی حفاظت کر، اپنی زبان چو سختی ختم کر، اپنی زبان چو جناب جھوٹ اور غیبت اور چغلی ختم کر، ورنہ تیرے حج روزے انہاں دا کوئی فائدہ نہیں. محبوب مصطفیٰ نے فرمایا جدو کوئی بندہ جھوٹ بول دے اپنی زبان دی حفاظت نہیں کردا اللہ اس بندے نو جہنم اندر گراندا ہے. محبوب مصطفیٰ نے فرمایا بین المشرق والمغرب، جتنا مشرق اور مغرب دے درمیان فاصلہ ہے فرمایا اتنا نیواں تھلے اللہ انو جہنم وچ گرا دیندا ہے اس زبان دی وجہ تو. ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، زبان دی درست کی تو بغیر گزارا نہیں. اپنی زبان دی حفاظت کیجئے، اپنی زبان نو سنبھال لیجئے. میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام کل پوچھیا گیا محبوب سونیاں کس چیز دی وجہ تو زیادہ لوگ جہنم اندر گرن گے؟ محبوب مصطفیٰ نے زبان والاشارہ کیتا ہے. فرمایا اس زبان دی وجہ تو بہت زیادہ لوگ جہنم اندر گرن گے، بہت زیادہ لوگ جہنم اندر جان گے اس زبان دی وجہ تو. ایک حدیث اندر نبی علیہ السلام نے فرمایا ان العبد لیتکلم بکلمت من سخط اللہ. فرمایا بندہ ایک جملہ اپنی زبان چو نکال ایک کلمہ اپنی زبان چو نکال ہے. ایک کلمہ اللہ دی ناراضگی والا ہوندا ہے، ایک کلمہ اللہ پاک دے غصے والا ہوندا ہے. لا یلقی بہا بالا، بندہ اس جملے نو کوئی اہمیت نہیں دیندا، اس جملے نو ہیوی ثقیل تے بوجھل تے وزنی نہیں سمجھدا، اپنی زبان چو جملہ نکال دیندا ہے. اے اللہ دی ناراضگی دا جملہ ہوندا ہے. فرمایا اس ایک جملے دی وجہ تو اللہ اس بندے نو جہنم وچ گرا دیندے نے. زبان دے ایک جملے دی وجہ تو. محبوب نے پھر ایک مثال بیان کی تھی. اس مثال تے غور کرنا اور اپنے انداز تے غور کرنا. نبی علیہ السلام نے فرمایا بنی اسرائیل اندر دو بھائی سن. ایک بھائی نے کہ دوجا بھائی گناہگار ہے، ایک عبادت گزار ہے، دوجا گناہگار ہے، خطا کار ہے. تے گناہگار جدوں بھی دوجے بھائی نو ملدا ہے اینو سمجھاندا ہے، بات کردا ہے، نصیحت کردا ہے.
ਇਹਦੀ ਖੈਰ ਖਾਈ ਕਰਦਾ। ਇੱਕ ਦਿਨ ਗੁਨਾਹਗਾਰ ਬੰਦਾ ਕਿਸੇ ਕੰਮ ਲਈ ਆਇਆ ਤੇ ਅੱਗੇ ਜਿਹੜਾ ਨੇਕ ਭਾਈ ਹੈ ਇਹ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਹੈ। ਹੁਣ ਗੁਨਾਹਗਾਰ ਜਦੋਂ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਇਆ, ਘਰ ਅੰਦਰ ਆਇਆ, ਕਮਰੇ ਅੰਦਰ ਆਇਆ ਹੈ, ਇਬਾਦਤ ਖਾਨੇ ਅੰਦਰ ਆਇਆ ਤੇ ਵੇਖਿਆ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਹੈ। ਇਹਨੂੰ ਡਰ ਲੈ ਕੋ ਗਿਆ, ਖਤਰਾ ਲੈ ਕੋ ਗਿਆ ਹੈ। ਇਹਨੇ ਹੁਣੇ ਸਲਾਮ ਫੇਰਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਣਾ, ਹੁਣੇ ਨੂੰ ਸਲਾਮ ਫੇਰਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਨਸੀਹਤ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਗਾ। ਇਹਨੇ ਦੌਰਾਨੇ ਨਮਾਜ਼ ਆਪਣੇ ਭਾਈ ਨੂੰ ਪਕੜਿਆ ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਥੱਲੇ ਲੰਮਿਆਂ ਪਾ ਲਿਆ ਹੈ ਤੇ ਇਹਦੀ ਗਰਦਨ ਦੇ ਉੱਪਰ ਪੈਰ ਰੱਖ ਲਿਆ ਹੈ ਤੇ ਆਂਦਾ ਮੈਂ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਪੈਰ ਚੁੱਕਣਾ ਨਹੀਂ ਜਬ ਤੱਕ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰਨਾ ਨਹੀਂ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਤੂੰ ਮੈਨੂੰ ਵਾਅਦ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਨਸੀਹਤ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਨੂੰ ਤੂੰ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਕਵੇਂਗਾ, ਮੈਂ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਦਾ ਰਵਾਂ। ਹੱਤਾਂ ਕਿ ਨੇ ਸਖਤੀ ਕੀਤੀ ਹੈ। ਨਬੀ अलैहिस्सलाम फरमाते ने बंदा तलो आंदा ठीक है मैं तेरे नाल वादा करना, अज तो बाद मैं तेनू कुछ नहीं कवांगा। ये आंदा मेरे नाल वादा कर वरना अज मैं तेनू इत्थे ही मार देंगा। जदों इन्हें वेख्या मैनू छड़दा नहीं, इन्हें वादा कर लिया है, इन्हें पैर उठा लिया है, ये नेक बंदा उत्ते नू उठिया है ते अपनी जबान खोलदा है ते की आंदा है अल्लाह तेनू कदे हिदायत नहीं देवेगा, अल्लाह तेनू कदे हिदायत नहीं देवेगा, अल्लाह तेनू कदे माफ़ नहीं करेगा। एक जुमला निकालिया नबी अलैहिस्सलाम फरमाते ने इनू अल्लाह ने हिदायत दे दी है, इनू अल्लाह ने मुआफ कर दिता है। ते जिन्हें जुमला बोलिया है इनू पकड़ करके अल्लाह ने जहन्नम विच गिरा देता है। कित्थे गईयां इबादतां? मा यल्फिज़ु मिन क़ौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। एक एक जुमला ऐसा ऐसा शकील होंदा है। एक मरतबा नबी अलैहिस्सलाम घर अंदर तशरीफ फरमाने, मेरी और तुहाडी माँ अम्मा जान ऐशा सिद्दीका, अम्मा जान ऐशा सिद्दीका, गड़बड़ लगदी है अम्मा जान ऐशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा। मैनू एक गल दी समझ नहीं आती, साढ़े गले बह गए तुहानू बुला बुला के बई यार बोलो सहाबा दी अजमत लई, सहाबियात दी अजमत लई। वो जिहड़ा परला टब्बर है वो भंगड़े पांदा फिरदा है ते शोर पांदा फिरदा है ते गालियां कढ़दे शर्मांदे नहीं बाजारां चौक चुरस्तियां च। तुसी अल्लाह दे घर च आके वुजू करके नेकी वास्ते आके भी तुसी परेशान हो ते शर्मांदे हो, पता नहीं तुहानू मसला की है, तुसी बोलदे क्यों नहीं? अम्मा जान ऐशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा भी तशरीफ फरमाने, महबूब भी तशरीफ फरमाने ते नबी अलैहिस्सलाम गलबात कर रहे हैं ते जिक्र आ गया है मेरी और तुहाडी माँ अम्मा सफैया रजी अल्लाह तआला अन्हा दा। ते अम्मा सफैया दा कद थोड़ा जिहा छोटा सी ते नबी अलैहिस्सलाम ने जदों इहदा जिक्र कीता है ते इधर मेरे वल वेखना, अम्मा ऐशा सिद्दीका ने इंज करके हाथ दा इशारा कीता है। अल्लाह दे रसूल ओ सफैया जिहड़ी छोटे कद वाली, सिर्फ हाथ दा इशारा कीता है, छोटे कद वाली। नबी पाक फरमांदे ने आयशा तू ऐसा जुमला जबान चो निकालिया है, अगर इस जुमले नू समंदर अंदर गिरा दिता जाए सारा समंदर कड़वा हो जाए। इस एक जुमले की वजह तो सारा समंदर कड़वा हो जाए, एक जुमले की वजह तो सारा समंदर कड़वा हो जाए। मा यल्फिज़ु मिन क़ौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। अपनी ज़बान नू संभाल लीजिए। अल्लाह पाक ने 32 दंद बनाए ने, मैं ते क्या करना अल्लाह ने 32 ताले लगाए ने। मेरे बंदे ज़बान खोलन तो पहले इन तालियां दे जरिए हिफाजत कर। फिर अल्लाह पाक ने 2 होंठ बनाए ने, मेरे बंदे हिफाजत कर। ये ज़बान खुलेगी, ये ज़बान बड़ी ख़तरनाक है। इंज नहीं समझ आई। एक औरत ही सुनाना चाहना, मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमांदे ने जदों कोई मोमिन बंदा मुसलमान बंदा इंसान सुबह करदा है, फजर करदा है, सुबह करदा है, आप फरमांदे ने बंदे दे जिस्म दे आज़ा, बंदे दे जिस्म दे सारे जोड़ इंज करके ज़बान दे अगे हाथ बन लैंदे ने
تے جسم دے اعضاء کی آندے نے اتق اللہ فینا، اتق اللہ فینا، اے زبان اللہ کولو ساڈے بارے ڈردے رہنا، اللہ کولو ساڈے بارے ڈردے رہنا، تو ٹیڑی ہوئے گی شامت ساڈے تے آئے گی، تو درست رہے گی معاملہ درست رہے گا۔ ایک دن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے، این کر کے اپنی زبان نو کھچ رہے نے، اپنی زبان نو تکلیف تے تنگی دے رہے نے، اوپر تو آگئے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، فرمایا اے صدیق تو انو کی ہو گئے، اپنی زبان نو کیوں دکھ دین دے ہو، کیوں تکلیف کر دے ہو؟ اللہ نے منع کیتا ہے، حرام کیتا ہے، اللہ پاک نے اپنے اتے ظلم کرنا حرام کیتا ہے۔ فرمایا اے میرے پیارے فاروق بھائی، میں اپنی زبان نو سمجھا رہا ہاں، میں اپنی زبان نو سبق سکھا رہا ہاں، میں اپنی زبان نو باز کر رہا ہاں، میں اپنی زبان نو نصیحت کر رہا ہاں۔ صدیق دے بارے اللہ کو لوڈر دے رہنا، اے زبان درست رہنا، اے زبان ٹھیک رہنا، اگر تو بگڑ گئی تے صدیق دی تباہی ہوئے گی، اگر تو خراب ہو گئی تے صدیق ہلاک ہو جائے گا۔ زبان دے معاملے اندر اپنے اللہ تو ڈر جائیے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ تو ڈر جاؤ، اللہ تو ڈر جاؤ۔ وقولوا قولا سدیدا، اپنی زبان دے وچوں جدوں بھی بولیا کرو سچ بولیا کرو، جدوں بھی بولیا کرو سیدھی سیدھی صاف صاف ستھری ستھری بات کہہ دیتا کرو۔ دو فائدے ہون گے، یصلح لکم اعمالکم، یصلح لکم اعمالکم، اللہ توڑے عملان دی اصلاح کر دے گا، ویغفر لکم ذنوبکم، اللہ توڑے گناہ بھی معاف کر دے گا۔ زبان دی سچائی دے نال اللہ دو فائدے عطا کرنگے، گناہ بھی معاف ہونگے تے اللہ رب العزت عملان دی اصلاح بھی فرما دینگے کہ تے اللہ فرما دینے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ تو ڈر جاؤ، وکونوا مع الصادقین، سچے لوگاں دے نال شامل ہو جاؤ، سچائی نو اختیار کرو، سچائی نو لازم پکڑو، زبان چو جھوٹ دور کر دیجئے، جو ہوا سو ہوا، جو گزرا سو گزرا، آج کے بعد اس زبان سے جب بھی نکلے سچ نکلے، جب بھی نکلے حق نکلے، جو مرضی ہو جائے نقصان ہوگا، پریشانی آئے گی، تنگی ہوئے گی، تکلیف ہوئے گی، لیکن اللہ عزت عطا کرے گا۔ میں نے اللہ دی عزت دی قسم ہے، رب دی زمین تے کوئی سچا ایسا نہیں آیا جنہیں اپنی زبان چو سچ بولیا ہوئے، سچائی نو اختیار کیتا ہوئے، پھر اللہ رب العزت نے اس نو ذلیل کیتا ہوئے، اللہ نے انہوں دنیا دے اندر رسوا کیتا ہوئے۔ ایک سچا بھی ایسا نہیں جو زمین تے رسوا ہویا ہوئے۔ لیکن ایک گل ضروری یاد رکھنا، سچ بولو گے تنگی آئے گی، سچ بولو گے پریشانی بڑھے گی، سچ بولو گے ٹینشن ہوئے گی، سچ بولو گے دنیا مخالف ہوئے گی، سچ بولو گے معاشرہ مخالف ہوئے گا، سچ بولو گے اپنے بیگانے ہونگے، لیکن زبان چوں کدے بھی سچائی نہ چھوڑنا۔ اگر انعام دیکھنا ہوئے پھر پڑھیے قرآن سورۃ التوبہ، اللہ فرماندے نے وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا، محبوب سونے ذرا انہاں تنہ بندیاں دا واقعہ انہاں دے بارے اللہ نے قرآن اتارے۔ کون تین نے؟ نبی علیہ السلام دے صحابی نے، آپ مدینے اندر نے تے آپ نے تیاری فرما لئی ہے، غزوہ تبوک لئی آپ جانا چاہتے ہیں۔ اس غزوے دی تیاری کی تھی مدینہ تو منافقین آئے، ایک غزوہ اس وقت لڑیا گیا ہے جدو مدینے اندر کھجوراں تیار نے، فصل تیار ہے تے مدینے اندر کھجوراں تو علاوہ تے اور کچھ ہوندہ نہیں، پورے سال دی روزی روٹی دا تعلق انہاں کھجوراں دے نالے۔ منافقین آئے، محبوب سونے ہاں کھجوراں تیار نے، ذرا رک جاؤ ٹھہر جاؤ، کچھ دنوں تو بعد فصل اتار لئیے پھر چلے جاواں گے۔ فرمایا نہیں، پکی فصل چھوڑ کے جانا ہے۔ منافقین آئے، محبوب گرمی بڑی، ذرا موسم ٹھنڈا ہو لین دیو پھر نکلیں گے۔ فرمایا نہیں، اسی وقت نکلنا ہے۔ منافقین عذر بہانے بنان دے رہے، محبوب تیاری کر کے نکلے۔ نبی علیہ السلام دے ایک صحابی، انہاں دا نام حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ، دوسرے صحابی جناب ہلال، تیسرے صحابی جناب مرارہ رضی اللہ تعالیٰ عنہم، یہ تین صحابی بھی جناب پیچھے رہ گئے۔ حضرت کعب فرماندے نے، میں سوچیا کہ نبی علیہ السلام نکل جان، میں
پچھوں نکلاں گا، میں نبی علیہ السلام صبح نکلے، میں شام نو نکلاں گا، شام ہوئی ذہن وچ خیال آیا اجے تک تے تھوڑا سفر کیتا ہے، میں صبح نکل جاواں گا، صبح ہوئی کوئی کم پہ گیا، میں پچھلے ٹائم جاواں گا، کردے کردے ذہن وچ بات آ گئی، ہن تے نبی علیہ السلام تبوک وچ پہنچ گئے ہون گے تے مینوں کتھے آپ نے یاد کرنا ہے، اتنے صحابہ نال نے، محبوب نو کیڑا پتہ چلنا ہے۔ تے نبی علیہ السلام جدو تبوک دے میدان وچ پہنچے، آپ فرماندے نے میرے صحابیو کعب نظر نہیں آندے، کعب کتھے نے؟ ایک صحابی بولے محبوب سونے کعب منافق ہو گیا، وہ دے کل مال دولت آ گیا، پیسہ آ گیا تو منافق ہو گیا۔ فرمایا خبردار یہ جملہ نہ کہ کعب مومن صحابی، یہ مسئلہ کوئی ضرور ہوئے گا، کوئی معاملہ ہوئے گا، لیکن کعب مومن صحابی منافق نہ کہے۔ نبی علیہ السلام واپس پلٹے، اللہ نے قرآن اتاریا، فرمایا محبوبہ ہن تواڈے کول منافق آن گے تے اپنے عذر تے بہانے پیش کرن گے، تسی سختی نہ کرے اجے بس عذر سن دے جاؤ تے درگزر فرماؤ۔ نبی علیہ السلام نے مجلس لا لئی، آپ بیٹھ گئے، فرمایا واپس آئے تے فرمایا آؤ جڑے جڑے جہاد تے نہیں گئے دسو کیوں نہیں گئے؟ منافق آئے، اللہ دے رسول امی بیمار سی، ابو بیمار سی، پیٹ وچ درد سی، اے بیماری سی، اے دکھ سی، اے مسئلہ سی، آپ درگزر کر دے گئے۔ واری آ گئی حضرت کعب دی، سیدنا کعب رضی اللہ تعالی نبی پاک دے سامنے آ کے بیٹھ گئے، فرمایا کعب تسی کیوں نہیں آئے جہاد تے؟ تسی کیوں نہیں آئے؟ سیدنا کعب فرماندے نے پہلے میرے ذہن اندر باتاں آ رہی ہیں سن، میں اے عذر بناواں گا، میں اے گل کراں گا، جو تو نبی علیہ السلام دے سامنے آئے تے فرمایا محبوب سونیاں اگر میں کوئی کہانی بنا کے بیان کراں تسی یقین بھی کر لو گے تے میرے تو بڑا کہانی بنان والا بھی کوئی نہیں، لیکن چند منٹاں تو بعد آسمان تو خبر آ جائے گی تے میرا جھوٹ واضح ہو جائے گا، سچی بات ہے میرے کل کوئی عذر نہیں، سستی ہو گئی، غفلت ہو گئی، محبوب سونیاں میرے کلو گناہ ہو گیا، میں جہاد تے نہیں جا سکیا۔ دوجے صحابیاں بھی اے عذر پیش کیتا ہے، فرمایا میرے پیارے صحابیو منافقاں دے بارے تے اللہ نے کیا درگزر کرو، مومنہ دے بارے رب نے دسیا کوئی نہیں، مومنہ دے بارے حکم آسمان تو آئے گا، منافقاں دے بارے کیا ہے نا تو درگزر کرو، انہاں تو درگزر ہو گئی ہے، مومنہ دے بارے آسمان تو کوئی خبر نہیں آئی، آسمان تو کوئی حکم نہیں آیا، ہن تسی انتظار کرو آسمان تو حکم اترے گا۔ یہ تین صحابی انتظار کر رہے ہیں، 1 2 3 4 دن گزرے، فرمایا انہاں نال کوئی کلام نہ کرے، انہاں نال کوئی گفتگو نہ کرے، انہاں نال کوئی گل بات نہ کرے۔ حضرت کعب فرماندے نے لوگو ساڈے نال کوئی بندہ کلام ہی نہیں کردا، گھر جانے ہاں بیویاں کلام نہیں کردیاں، مجلس سے چاہنے ہاں کوئی بندہ کلام نہیں کردا، مسجد چاہنے ہاں کوئی صحابی ساڈے نال نہیں بولدا، بازار جانے ہاں کوئی بندہ سانو بلا کے راضی نہیں، لوگ گلاں باتاں کر رہے ہوندے، جدو اسی داخل ہوندے یہ فوراً خاموش ہو جاندے، کوئی گل بات آپس اندر بھی نہ کر دے۔ ایک دن حضرت کعب نہ انج کر کے ایک باغ اندر جھانکی ہے، انہاں دا سکا بھتیجا ہے، باغ اندر گوڈی کر رہی ہے، جناب چھلانگ لگا کے اندر چلے گئے، دیوار پھلانگ کے اندر گئے، فرمایا میرے بھتیجا جواب اندر آندے، چاچا جان جلدی کر میری اکھاں تو دور ہو جا، میں تیرے نال کلام نہیں کرنا چاہنا، آسمان تو تھوڑے بارے حکم آیا ہے، انہاں نال کلام نہیں کرنی۔ حضرت کعب 40 دن گزر گئے اسی کیفیت اندر، کوئی بندہ بولدا نہیں، کوئی بندہ بولاندا نہیں، کوئی سلام دا جواب دیندا نہیں، کوئی گل بات کردا نہیں، کوئی گفتگو کردا نہیں، کوئی بندہ دکھ سکھ ونڈدا نہیں۔ حضرت کعب فرماندے نے میں مسجد اندر آندا تے میں جان بوجھ کر کے جتھے نبی علیہ السلام بیٹھے ہوندے قریب ہو کر کے نماز پڑھدا، انج کر کے نماز شروع کرنی، نماز پڑھن لگ جاندا، نبی علیہ السلام مینوں ویکھن لگ جاندے تے میں نماز دے دوران اکھ چھڑا کے نبی علیہ السلام ول ویندا، اکھ پھیر کے نبی علیہ السلام ول ویندا، نماز بھی جاری ہے تے نماز اندر محبوب دے چہرے ول ویندا تے آپ اپنا چہرہ موڑ لیندے، بس اتنی ساری گل مینوں حوصلہ دیندی، اے کعب تیری محبت دل اندر ہے، تینوں ویندے ضرور نے۔ حضرت کعب فرماندے نے لوگو ساڈے تے زمین تنگ ہو گئی، دل تنگ ہو گئے، دنیا ساڈے تے تنگ ہو گئی، سچ بولیا ہے، جھوٹ نہیں بولیا،
فرمایا سچ اختیار کیتا ہے، پریشانی آئی ہے، تنگی آئی ہے، تکلیف آئی ہے، 40 دن گزرے، ایک بندہ لبدا لباندا بازار اندر آیا ہے، تو آڈا نام کعب ہے جی، میرا نام کعب ہے، میں ایک خط لے کے آیا، رکا لے کے آیا، اینج کر کے رکے نو کھولے ہے، خط نو کھولے ہے، ایک بادشاہ نے خط لکھے ہے، آندہ میں نو پتہ چلے ہے تواڈی بےزتی کیتی جا رہی ہے، تانوں ذلیل کیتا جا رہا ہے، کعب ساڈے علاقے اندر آ جا، ساڈے مذہب اندر آ جا، تینوں عزت ملے گی، تینوں پروٹوکول ملے گا، تینوں فوج تے جتھے تے نوکر ملن گے، اے کعب تینوں دنیا دی دولت لبے گی۔ حضرت کعب جناب جلدی نال گھر لوٹے، اس جناب رکے نو تے خط نو تندور اندر سٹ دیتا ہے، جلا دیتا ہے، مسلے تے پہ گئے تے کی آندے نے میرے اللہ پہلے ایک گناہ ہو گیا ہے، پہلے ایک غلطی ہو گئی ہے، ہن نمی ازمائش آ گئی ہے، ہن تے ایمان نو بھی ضرب لگ رہی ہے۔ اللہ فرماندے نے وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ، اللہ فرماندے نے انہاں تے زمین تنگ ہو گئی، وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ، انہاں تے دل بھی تنگ ہو گئے نے، لیکن اس سچائی تو پیچھے نہیں ہٹے، اے ایمان تو پیچھے نہیں ہٹے۔ اللہ پاک نے 40ویں دن حکم اتارے آئے، فرمایا انہاں دیاں بیویاں نو کہہ دو انہاں دے بستر تے قریب نہ جان، بیویاں نے بستر الگ کر لینے، امتحان دی جناب انتہا ہو گئی ہے۔ 50 دنوں تو بعد اللہ پاک نے انہاں دی توبہ نو قبول کیتا ہے۔ پہلے ازمائش آئی ہے سچ بولن دی وجہ تو، پھر اللہ پاک نے کعب نو سچیاں دا امام بنا دیتا ہے۔ کعب دی شان قرآن چتاری ہے، قیامت تک قرآن پڑھیا جائے گا تے کعب دا ذکر ہوئے گا۔ کعب کتھے لیٹے نے میں تے تساں قبر بھی نہیں ویکھی، لیکن اس مجلس اندر اج 15 صدیاں تو بعد کعب بن مالک دا ذکر ہو رہا رضی اللہ تعالیٰ، کس وجہ تو ہو رہا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ تو ڈر جاؤ، وکونوا مع الصادقین، سچے لوگ اندر شامل ہو جاؤ۔ لوگو ایمان اسلام عقیدہ دین شریعت اس زبان دے نال جڑیے، زبان نو سچائی دی طرف لے کر کے آئیے، سچائی اختیار کیجئے۔ فرمایا بندہ سچ بول دے، سچائی اختیار کر دے، سچ تے ڈٹ جان دے، سچ اختیار کیتی رکھ دے، حتیٰ کہ اللہ دے ہاں اے بندہ صدیق لکھ دیتا جان دے۔ ایک بندہ جھوٹ بول دے، جھوٹ تے ڈٹیا رہن دے، اے اللہ دے ہاں قذاب لکھ دیتا جان دے۔ اپنے آپ نو سچے اندر شامل کیجئے، اپنی زبان دی حفاظت کیجئے۔ ایک حدیث سنا کے بات ختم کرنا، نبی علیہ السلام نے فرمایا قیامت والدین ایک بندے دے سامنے اللہ نامہ اعمال کھولن گے، اے بندہ اپنی کتاب پڑھے گا، اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا، انہیں اپنی کتاب نامہ اعمال پڑھے ہے۔ فرمایا میرے بندے اے تیرا نامہ اعمال پڑھ لے، بندے اپنا نامہ اعمال پڑھ لیا ہے، بندہ کو جواب اندر آندے میرے اللہ تیرے فرشتیاں نے میرے نال زیادتی کیتی ہے۔ فرمایا کی زیادتی ہوئی؟ میرے بندے تو گناہ نہیں کیتے، یا اللہ گناہ میں کیتے نے، غلطیاں میں کیتیاں نے، خطاواں میں کیتیاں نے۔ فرمایا پھر فرشتیاں زیادتی کی کیتی ہے، یا اللہ این حسنات و قضا و قضا، فلاں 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 نیکی میری کتھے، میں عمرہ کیتا ہے یہ دی اندر نہیں لکھیا، میں حج کیتا ہے یہ دی اندر نہیں درج ہویا، میں نماز پڑھی ہے یہ دی اندر نہیں لکھی، میں فلاں دن صدقہ دیتا یہ دی اندر درج نہیں، فلاں دن میں یتیم تے جناب خرچ کیتا یہ دی اندر درج نہیں، فلاں دن میں اللہ دے رستے تے خرچ کیتا یہ دی اندر درج نہیں، این حسنات و قضا و قضا، اللہ میری فلاں فلاں نیکی کتھے ہے؟ فرمایا میرے بندے بے شک تو نیکیاں کیتیاں نے، قد بخیت بی اختیاب الناس، قد بخیت بی اختیاب الناس، تو نیکیاں بھی کردہ سی تے زبان نہ لوگاں دی غیبت بھی کردہ سی، تو نیکیاں بھی کردہ سی زبان نہ لوگاں دی چغلی بھی کردہ سی، تو نیکیاں بھی کردہ سی زبان نہ لوگاں دی گلاں بھی کردہ سی، لوگاں دی عزت بھی اچھالدہ سی۔ فرمایا تیری غیبت تیریاں نیکیاں نو ختم کر گئی ہے، کیتیوں یا نیکیاں نامہ اعمالچ کوئی نہیں۔ اس واسطے میرے بھائیوں دوستوں بزرگوں آج دے جلسے دا ای پیغام ہے، آج دے جلسے دا یہی پیغام ہے، اپنی زبان دی حفاظت کیجئے، ورنہ بڑے بڑے عبادت گزار اللہ دی عدالت کے اندر
کھڑے ہون گے اس زبان دی وجہ تو پکڑے جان گے اللہ پاک مینوں اور تہانوں سچی زبان عطا کر دے اللہ سانو سچے لوگاں اندر شامل فرما دے سچائی تے ڈٹ جاؤ سچائی اختیار کرو سچے لوگاں دے اندر شامل ہو جاؤ انشاءاللہ اسی اندر کامیابی ہے اللہ پاک جو کچھ بیان کیتا ہے مینوں تہانوں اس تے عمل دی توفیق عطا فرمائے